ہے عارضی زندگی لوگوں، ہے عارضی زندگی لوگوں، کرو مرن دی یار تیاری، ہے آخر ایسا مرنا اگو قبر دی منزل بھاری، ہے عارضی زندگی لوگوں، کر راضی گن رب سئی کو کر راضی گن رب سئی کو قبر چ غم نایا سی، اے ضرورت مال جگیرا گو کئی شے کم نایا سی، رب سئی جے راضی کائنی، رب سئی جے راضی کائنی، ول ہو سی قبر اندھاری، آخر ایسا مرنا اگو قبر دے منزل بھاری، ہے عارضی زندگی لوگوں، ہے عارضی زندگی لوگوں، کرو مرن دی یار تیاری، ہے آخر ایسا مرنا اگو قبر دی منزل بھاری، محبوب خدا دے متنی ذیشان کو راضی کر چا، کر راضی گن آج کل وچو رحمان کو راضی کر چا، محبوب خدا دے متنی ذیشان کو راضی کر چا، کر راضی گن آج کل وچو رحمان ول پل صراط تو سونا، ول پل صراط تو سونا، سی ویسی آپ ڈاری، اے آخر ایسا مرنا اگو قبر دی منزل بھاری، ہے عارضی زندگی لوگوں، ہے عارضی زندگی لوگوں، کرو مرن دی یار تیاری، ہے آخر ایسا مرنا اگو قبر دی منزل بھاری، او قبر اندھاری دا ڈر آپ کو رکھلا پوسی، او تا ناگ وٹھوئے خاص، او تا داڑی کڈ کڈ روسی، او قبر اندھاری دا ڈر آپ کو رکھلا پوسی، او تا ناگ وٹھوئے خاص، او تا داڑی کڈ کڈ روسی، لجپال جتائے تو رسیا، لجپال جتائے تو رسیا، ول بھوگے آپ خواری، ہے آخر ایسا مرنا اگو قبر دی منزل بھاری، ہے عارضی زندگی لوگوں، کرو مرن دی یار تیاری، ہے آخر ایسا مرنا اگو قبر دی منزل بھاری۔